دو بھرا سن سکے، اک پیو دے پتر، اک ماں دے جائے۔ اکو گھر دے وچ بڑے اتفاق سلوک دے نال اکٹھے رہندے سن۔ کسے بد نظرے بندے دی نظر لگ گئی تے گھر دا امن چین تباہ ہو گیا۔ کیویں؟ وڈا بھرا جیہڑا سی، اوہ پھرن ٹرن آلا سی، باہر اندر جیاں چ بہن کھلون آلا سی۔ تے جیہڑا نکا سی نا، اوہ مال ڈنگر ول، زمین بھانڈے ول، ڈیرے ڈنڈے ول، گھر بوہے ول دھیان تپا رکھدا سی۔ اک دن اک شیطان جا کے بہندا اے نکے بھرا کول تے آہندا، گل سن، آہ سویر توں لے کے شام تک گوہے دے وچ کھجل ہنا ایں توں، پیلیاں دے وچ دھپے ذلیل ہنا ایں توں، گھر دا باہر دا سارا نظام چلانا ایں توں۔ آہ وڈا لالا تیرا سکا ای چودھری بنیا پھردا اے، چنگے اوہدے کن بھرے اس۔ کی آہندے نیں، چک پتھر وی پاڑ چھڈدی اے۔ آہ ویکھیو کی بنن لگا جے۔ ایہنے آکھیا، آہو یار، گل تے تیرے آلی ٹھیک اے۔ آہ گھر دا باہر دا سارا نظام میں چلانا، وڈا لالا ایویں سکا ای چودھری بنیا پھردا اے۔ اج ایہنوں شامی آ لین دے سہی۔ ایہہ شامی ٹائم نال ای گھر ٹر گیا بئی لالا آوے تے سہی، اک واری اوہدے نال گل کرنی اے۔ شامی جدوں لالا آیا نا، تے اوہدے سامنے انج ڈھاکاں تے ہتھ رکھ کے کھلو گیا۔ او لالا، گھر دا باہر دا نظام چلاواں میں، گوہے دے وچ سویر توں لے کے شام تک کھجل ہوواں میں، پیلیاں دے وچ دھپے ذلیل ہوواں میں، توں سکا ای چودھری بنیا پھرنا ایں، ہیں؟ جدوں ایہنے ایہہ گل کیتی نا، تے وڈا لالا سیانا سی نا، فوراً سمجھ گیا کہ ایہنے کدی انج دی گل کیتی نہیں، ایہدے کول ضرور کوئی بھیڑا بہہ گیا۔ وڈا آہندا، گل سن، جے میں چودھری ہے وی آں نا، تے تیرے سر تے آں، ہور نہیں تے میری چدھرا کاہدی چدھرا اے؟ ایہہ آکھن لگا، مینوں گلاں نال مطمئن نہ کر۔ ایہہ چدھرا آلی جیہڑی توں لٹھ چکی اے نا، ایہہ اُراں مینوں دے نا، تے ایہہ مال ڈنگر آلا تے پیلیاں دا تے ایہہ سارا کم سویر توں لے کے تے کرنا کرنا ای۔ اوہنے آکھیا، جی ٹھیک اے، میں تے اگے ای ایہہ چاہندا ساں کہ میرے آلے تھاں چودھری صاحب تسیں ہو۔ ٹھیک اے، آہ سویرے نال دے پنڈ نا اک فوتگی ہو گئی تے فیر فاتحہ آکھ آئیں جا کے، تے ڈیرے ڈنڈے دا، ڈنگراں دا، پیلیاں دا جیہڑا کم اے، اوہ سویرے میں سانبھ لینا، ٹھیک اے۔ اوہنے آکھیا بئی لالا، سویرے جا کے اوتھے فاتحہ تے آکھنا کی اے؟ وڈے بھرا نوں پچھدا اے۔ اس آکھیا، جا کے آکھیں بئی اللہ سوہنے دی رضا، اللہ اگے دا بھلا کرے، ماڑی گل ای ہوئی اے، انج جا کے دعا منگیں، ایہہ ای آکھنا، ہور کی کرنا اے؟ جی چلو ٹھیک اے جی۔ اوہ جدوں سویرے سرگی ہوئی نا، تے وڈے لالے نے اوہ بالٹیاں پھڑیاں تے ڈیرے ٹر گیا، جا کے ڈنگراں دیاں دھاراں شاراں کڈھیاں، ٹائمو ٹائم پٹھا تتھا بنا کے، ڈنگراں نوں رجھا کے، نوا دھوا کے پچھلیاں کلیاں تے بنھ چھڈیا۔ ایہنے جناب عالی اوہ شملے آلی پگ بنھی، ڈنگوری ہتھ چ پھڑی، کھسا وڈے بھرا آلا پایا، ایہہ فاتحہ ول نوں ٹر پیا۔ اجے گھروں نکلیا ای اے نا، تے اگوں فیر اوہی شیطان لبھ پیا، جیہنے اگے اوہناں دا آپس دے وچ اوہ نا دراڑ پائی سی۔ اے لالا جی، چودھری صاحب کتھے چلے او؟ اے نال دے پنڈ فاتحہ آکھن چلاں۔ تے کی آکھنا اوتھے جا کے؟ ایہنوں پچھدا اے شیطان نوں کہ اوتھے جا کے آکھاں کی؟ اے جو لوکی آہندے ہون تے توں وی اوہی آکھ چھڈیں۔ اے چلو جی ٹھیک اے۔ ایہہ جدوں فاتحہ آلے گھر دے نیڑے اپڑیا نا، تے دو بیبیاں گلی دے وچ کھلوتیاں نا، آپس دے وچ گل بات پئیاں کرن تے آکھن، آ چنگا ہویا ملون مر گیا، مگروں لتھا، ایہنے وی لوکاں نوں بڑا ستا دتا سی۔ ایہنے اوہ سن لیا کہ میرے یار نے آکھیا سی کہ جو لوکی آہندے ہون گے نا، توں وی جا کے تے اونج ای آکھ چھڈیں۔ جا کے آہندا، جی دعا منگو۔ دعا منگی، دعا منگ کے منہ تے ہتھ پھیر کے تے آہندا، چنگا ہویا فیر ملون مر گیا، ایہنے وی لوکاں نوں بڑا ستا دتا سی۔ اوہ گھر دیاں کٹ کٹ کے لیرو لیر کر چھڈیا، ہیں، نیل پا چھڈے، کٹیا چنگا بنا کے۔ جدوں گھر آیا نا، آ کے تے وڈے لالے اگے ہتھ جوڑ کے ترو پیا تے آکھن لگا، لالا، آہ تیرا ای کم اے، پتہ نہیں کنیاں کر فاتحہ توں واس چڑھیاں نیں۔ آہ روز دیہاڑی آہنا اج فلانے تھاں جانا، اج فلانے تھاں جانا تے فلانے تھاں جانا۔ بئی تیرا ای حوصلہ۔ اس آکھیا، ہویا کی اے؟ آہ کیتا کی، حال کی بنایا ای؟ اے میں جا کے تے انج انج گل آکھی۔ اوہنے آکھیا، میں تینوں آکھیا سی جا کے آکھیں وی اللہ سوہنے دی رضا، ماڑا کم ہویا، اللہ جنت نصیب کرے، انج آکھنا اے۔ ایہہ اگلے لفظ جیہڑے نیں، ایہہ کتھوں سکھے نیں؟ اے اوہ میرا اک سجن اے تے اوہنے آکھیا سی وی جیویں لوکی آہندے ہون تے توں وی اونج ای جا کے آکھیں۔ اوہنے آکھیا، اوہ ای جیہڑا تیرا سجن اے نا، آہ ساڈے گھر دے وچ تباہی مچان آلا وی اوہی آ۔ او پچھانن دی کوشش کر جھلیا، او سانوں ملان آلا کیہڑا تے سانوں نکھیڑن آلا کیہڑا۔ گھٹ لوک نیں ایسے جیہڑے تہانوں آپس دے وچ اکٹھیاں ویکھدے ہون، جیہڑے تہانوں آپس دے وچ سلوک اتفاق دے نال اکٹھیاں ویکھنا چاہندے ہون، اوہ گھٹ نیں۔ تہانوں نکھیڑن آلے بہتے نیں، تہانوں آپس دے وچ ملان آلے گھٹ نیں۔ اوہ نکے نے فٹافٹ اپنی اوہ ڈنگوری وی، کھسا وی، لاچا وی، اپنا اوہ سارے لیڑے شیڑے لاہ کے تے آکھن لگا، لالا، آہ تینوں ای پھبدا کم۔ ایہہ اُراں پھڑا داتری تے ڈنگراں آلا سوٹا، میں ڈنگراں دے پچھے ڈانگری بن کے رہنا، توں چودھری رہو، میں تیرا نوکر بن کے رہنا۔ آ لالا جی، اک گھر دے وچ اگر سارے ای چودھری ہون نا تے نظام فیر وی نہیں چلدا، اور اگر گھر دے وچ کوئی وی اک وی سربراہ نہ ہووے، نظام فیر وی نہیں چلدا۔ جس کا کام اسی کو ساجے۔ اہمیت دیو گھر دے وچ اوس بندے نوں جیہڑا سربراہ اے، جیہڑا آگوکار اے، جیہنے پنڈ چکی اے، جیہنے سربراہی لئی اے، جیہڑا کمانڈ کردا پیا۔ اک گل میں تہانوں دساں، جیہڑا بندہ آگوکار لگا ہوندا اے نا، جیہنے سربراہی لئی ہوندی اے، بھیڑا ای اوہ بندا جیہڑا اگے لگا ہوندا، دوجے ساریاں دے اتے تے حرف ای کوئی نہیں ہوندا۔ اوسے بندے دے اتے نکتہ آؤندا تے انگلی اٹھدی اے، جیہڑا بندہ سرکردہ ہوندا، جیہڑا اگے لگا ہوندا، جیہنے گل کرنی اے، جیہنے کمانڈ کرنی اے، جیہنے سب کجھ ہینڈل کرنا اے، بے عزت وی اوہنے ای ہونا ہوندا۔ اور اکثر ایس طرح ہوندا اے کہ جیہڑا بندہ اگے لگا ہوندا اے، اوہ ای بے عزت ہوندا اے، دوجے سارے چنگے دے چنگے بنے ہوندے نیں۔